بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم ولكن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون فضلا من اللہ ونعمہ واللہ علیم حکیم۔ نبی کریم علیہ السلام غلبہ اسلام واسطے تشریف لے آئے۔ اللہ تعالیٰ نے آپ نو غلبہ اسلام واسطے ایک جماعت وفادار، جانسار، تابعدار، حبدار، مثالی معیاری جماعت اللہ نے صحابہ کرام دی عطا فرمائی، جنہاں نے دین نو اپنے تن من دن دے نال نشاور کر کے پوری دنیا تے غالب فرمایا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دور پاک دے اندر 10 لاکھ مربع میل تک اسلام پھیلیا۔ سیدنا عمر دے دور اندر 22 لاکھ مربع میل تک پہنچیا۔ سیدنا عثمان دے دور پاک دے اندر 40 لاکھ تو زیادہ مربع میل تک پہنچیا، اور سیدنا معاویہ رضی اللہ عنہ دے دور مبارک اندر ادھی دنیا تو زیادہ 60 لاکھ مربع میل تک اسلام دیاں کرنا پہنچیاں۔ بس جو انہوں نے غلبہ اسلام واسطے تن من دن نال خدمت کیتی، یہود اور انہاں دی نجس اولاد نو اے اسلام دی اشاعت، بڑھوتی، غلبہ، تفوق، استعلاء، اظہار اے انتہائی کربناک اور شدید ناگوار سی۔ برسر میدان او کئی بار پسپا ہوئے، بالآخر انہوں نے انہاں نفوس قدسیہ دے خلاف ایک خبث باطن تے مبنی تحریک جاری کی تھی، جو در پردہ نفاق دے لبادے دے اندر صحابہ کرام دی ذوات قدسیہ نو مطعون کر دے، مجروح کر دے، انہاں دا کردار، انہاں دا اخلاص، انہاں دا ایمان، انہاں دا تقوی، تزکیہ، طہارت، رسول کریم نال وفاواں، انہاں نو منفی پراپے گنڈے دے نال پیش کر دے۔ بالخصوص خیبر دی فتح تو بعد ہر موقع دی تاڑ چرندے سن کہ کسے طرح کسے صحابی دے بارے چ آنے والی امت اور نسل نو بد زن کیتا جائے۔ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت مبارکہ 2 لاکے واقعہ کربلا تک دا درمیانی وقفہ تاریخ دا انہاں واسطے بہت ہی زیادہ سود مند رہا۔
انہاں نوں جو ملیا اتھوں ہی ملیا۔ قرآن مجید محفوظ کامل اکمل کتاب سی، رسول کریم دا فرمان عالی شان فرمودہ مبارکہ ارشادات عالیہ، اللہ تعالیٰ نے ایدی حفاظت دی گارنٹی بھی اپنے ذمے لئی اور ساریاں نوں دسیا۔ ایک چیز تاریخ رہ گئی سی جے دے اندر رکھنا فتنہ، اے دے دروازے بڑے کھلے سی۔ انہاں نے سب نالوں زیادہ حملہ مخلص صحابہ کرام دی تاریخ تے کیتا۔ اسلام اور اسلامیان دے خلاف انتہائی گناونیاں گہریاں سازشاں بہت زیادہ ہوئیاں، سب ناکام ہو گئیاں، لیکن سب نالوں گہری رقیق خطرناک سازش جو انہاں بے ایماناں دے ہاتھ آئی کہ انہاں تاریخ نو مسخ کیتا، اے سازش اسلام دی دے خلاف انہاں دی بڑی بار آور رہی۔ اج دیکھ لو کوئی حمام چ لگے پوسٹر پڑھ کے، کوئی میڈیا دے کسے گلیز مبصر کولو سن کے، کوئی چلدیاں پھردیاں روایتاں پڑھ پڑھا کے، کوئی اردو دانا دے کچے تبصرے پڑھ کے، غیر محققہ غیر مسلمہ تاریخ دے اوراق جو کالے سیاہ صحابہ کرام دے خلاف مشاجرات دا مسئلہ کھڑا کر کے انہوں نے ایسے خطرناک جراثیم پھیلائے۔ مرزا جہلمی بدبخت جیسے لوگ، برآمد لوگ اے نئی نسل نو ٹارگٹ کر دینے۔ سکولاں کالجاں دا پروفیسر جاہل ہوندا بیچارہ، او دے کول تے سند صحیح ہے کہ نہیں صحیح، ثابت ہے کہ نہیں صحیح، اے جرا تعدیل دا علم تے ہوندا نہیں۔ بے سروپا قصے کہانیاں جو پڑھیاں پڑھائیاں جاندیاں، او اتنا میڈیا چلیا منفی پراپیگنڈا کہ بڑے بڑے دانشور سکالر صحابہ دے بارے چ انہاں دا ذہن بھی صاف نہیں رہا۔ خلافت و ملوکیت کہنے لکھی؟ اے ملوکیت کینوں کیا جا رہا ہے؟ سیدنا معاویہ رضی اللہ عنہ دے دور تے سب نالوں زیادہ اسلام دیاں حدود پھیلیاں، اور سب نالوں زیادہ مطعون مظلوم صحابی سیدنا معاویہ رضی اللہ عنہ۔ جتنا پر امن دور سیدنا معاویہ رضی اللہ عنہ نو اللہ تعالیٰ نے نصیب فرمایا، اتنا ہی زیادہ گنونا گہرا پراپوگنڈا سازشاں ایک کافرہ نے معاویہ دے خلاف کی تھی۔ مینوں بیگانیاں نال کوئی گلا نہیں، نہ ساڈے مخاطب نے، نہ ساڈا تکڑی وٹا انہاں نال ملدا ہے، نہ ساڈا ماخذ نصاب انہاں نال ملدا ہے۔ انہاں دیاں کتاباں ہور نے، انہاں دے معلم ہور نے، ماخذ ہور نے، تکڑی وٹے ہور نے، انہاں دا تول ترازو ہور ہے، سانوں دے نال کوئی گلا نہیں۔ لیکن میں تو صرف اپنے او طالب علم پروفیسر اور اپنے او عالم دین نو جو بے سند طریقہ نو پڑھ کے سیدنا معاویہ، پھر حضرت مغیرہ بن شعبہ، پھر سیدنا عثمان، پھر عمر تے ابو بکر صدیق رضی اللہ عنہ دے بارے جڑے اغیار دے عقیدے باطل لے کے پھیلا رہے نے، میں تو صرف انہاں نال مخاطب ہاں۔ بھئی جیدہ 40 دن پانی بند رہا، او دے واسطے کدی سبیل نہیں لگائی، اور جدہ قافلہ بھی نہیں رکیا، جدن روزہ رکھنا بھی سنت، اے کھیپ کینوں دے رہے ہو؟ سیرابی کہدے واسطے ہو رہی ہے؟ اے ماحول کینوں دیتا جا رہا ہے؟ صحابہ دی تاریخ مسخ کر کے فائدہ اسلام نو ہوئے گا یا یہودی اور انہاں دی گندی نسل نو ہوئے گا؟ کدی سوچیا کہ بڑے کم میں ثواب دے نال کر رہے ہیں، لیکن فائدہ کنہاں نو ہوئے گا؟ کھیپ کنہاں نو ملے گی؟ ماحول کنہاں نو ملے گا؟ پذیرائی کنہاں دی ہوئے گی؟ تشہیر کنہاں دی ہوئے گی؟ ترویج کنہاں دی ہوئے گی؟
مذہب کنہ دا پھیلے گا، مسئلہ کنہ دا پھیلے گا؟ ایک واقعہ کربلا اگر اپنے معمول تے آ جائے، جویں شہدائے بدر نے، شہدائے احد نے، دیگر شہداء صحابہ کرام نے، سید الشہداء امیر حمزہ نے، اگر واقعہ کربلا انہاں شہداء دی طرح اپنے معمول تے آ جائے، اللہ دی قسم دشمنان صحابہ دا مذہب خود بخود ختم ہو جائے گا۔ یہ واقعہ ادھے نال ایک مذہب پیدا ہویا، اینو رنگ پڑھیا گیا، اینو زیب داستان بنایا گیا، اینو بہانہ بنا کے اہل بیت دی محبت دی آڑ اور اوٹ لے کے گالی سیدنا معاویہ نو، سیدنا عثمان نو، سیدنا عمر نو، سیدنا صدیق نو۔ اور بھئی اللہ دے بندو ذرا انصاف نال سوچو کہ واقعہ کربلا تو کئی سال پہلے جو دنیا تو رخصت ہو کے اللہ دیاں جنتاں دے وارث بن گئے، جنہاں دا اس واقعہ نال تعلق ہی نہیں، انہوں آخر گالی کیوں دیتی جا رہی؟ تو یہ تاریخ دروازہ کھول دیئے۔ میرے اشتہار تے تسی کوئی عنوان پڑھیا ہوئے گا، صحابہ کرام دے سیرت نو، انہاں دے کردار نو، اور انہاں جو ساڈا ایمان ہے، مثل مثال ہے، اسوہ قدوہ نمونہ ہے۔ صحابہ کرام ساڈے واسطے مستر نے، پیمانہ نے۔ اللہ دی قسم انہاں دے نقوش پا دی پیروی تو بغیر جنت دا داخلہ نہیں ملنا۔ او مقدس جماعت جدا رسول کریم نال او گہرا ارتباط اور تعلق دلی سی، رجحان سی، والہانہ پن سی کہ اتنا گہرا تعلق روح اور جسم دے درمیان نہیں، پھول اور خوشبو دے درمیان نہیں، ناخن اور گوشت دے درمیان نہیں، جتنا گہرا والہانہ پن تعلق جڑا صحابہ دا اپنے پیارے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دے، او دین دے اول مخاطب نے، راوی نے، عامل نے، عالم نے، حافظ نے، محافظ نے، اشاعت کرنے والے نے، سننے والے نے، سنانے والے نے، بیان کرنے والے نے، محفوظ کرنے والے نے، اور دین اسلام دے پوری کائنات وچ سب نالوں معتبر راوی صحابہ کرام نے۔ اگر اے راوی مجروح قرار دے دیتے جان، انہاں نو متعون کیتا جائے، انہاں تے جرح کیتی جائے، انہاں نو ہی معتبر نہ سمجھا جائے، اللہ دی قسم پیغمبر دی سنت تے رب دے قرآن دی کوئی آیت دنیا تے محفوظ نہیں رہے گی۔ اہل بیت دیاں روایتاں بیان کرنے والے لوگ اگر راوی مجروح نے تے اہل بیت دی روایت کون بیان کرے گا، کون تسلیم کرے گا؟ تو میں اپنے سننے والے بھائیاں واسطے اگرچہ خشک جئی تہاڈی طبع تے ناگوار گزرنے والی تمہید بن بیٹھا، میں چند ایک اصول ذکر کرنے نے کہ صحابہ کرام دے بارے سیرت پڑھن لگیاں، انہاں دے بارے چ کسے دی منفی روایت پڑھن تو پہلے اور بے سروپا تاریخ پڑھن تو پہلے، چلدیاں پھردیاں کسے کہانیاں سنن پڑھن تو پہلے چند ایک اصول اپنے ذہن دے اندر رکھنا تاکہ کوئی بھی برآمد مبصر تیرے محفوظ ذہن نو مخدوش نہ کر سکے، اور صحابہ دے نال ساڈا پیار محبت والا تعلق مخدوش نہ ہوئے۔ پہلی بات، صحابیت اصطلاح ہے، دشمن لغوی معنی لے کے تان کردا ہے جی ہر کول بیٹھن والا صحابی سی، جڑا بھی کول بیٹھ جائے صحابی سی۔ صحابی دا معنی ساتھی ہوندا ہے، کول بیٹھن والا ہوندا ہے، صحبت جان والا ہوندا ہے۔ لغوی معنی لے کے پھر کہندے نے دیکھو جی آپ دی صحبت وچ تے عبداللہ بن ابی بھی ایسی، فلاں بھی ایسی، فلاں بھی ایسی، لہذا جیڑا بھی کول آ کے بیٹھ گیا صحابی بن گیا۔ اور صحابی کہہ کے اپنے خبث باطن دا اظہار کی کردے نے کہ صحابی چنگے بھی ہوندے نے، صحابی برے بھی ہوندے نے۔ یاد رکھو صحابیت دا لغوی معنی نہیں، صحابیت اصطلاح ہے۔
ਅੱਛਾ ਜਿਹਾਦ ਦਾ ਲੁਗਵੀ ਮਾਨਾ ਕੀ ਹੁੰਦਾ? ਜੱਦੋ ਜੋਹਦ ਕਰਨਾ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨਾ। ਬੰਦਾ ਰੋਟੀ ਖਾਂਦਾ ਤੇ ਉਹ ਜੱਦੋ ਜੋਹਦ ਹੀ ਕਰਦਾ ਨਾ। ਕਈਆਂ ਨੂੰ ਖਾਂਦਿਆਂ ਖਾਂਦਿਆਂ ਪਸੀਨਾ ਆ ਜਾਂਦਾ, ਤੇ ਇਹ ਵੀ ਜਿਹਾਦ ਹੈ, ਜੱਦੋ ਜੋਹਦ ਹੀ ਹੋਈ ਨਾ। ਪਾਣੀ ਪੀਣਾ ਵੀ ਜੱਦੋ ਜੋਹਦ ਹੀ ਹੈ। ਲੁਗਵੀ ਮਾਨੇ ਨਾਲ ਤਾਂ ਤੁਸੀਂ ਹਰ ਮਾਨੇ ਸ਼ਰੀਅਤ ਦਾ ਵਿਗਾੜ ਦਿਓਗੇ। जिहाद इस्तिलाह है, सहाबीयत इस्तिलाह है, और सहाबीयत की इस्तिलाही तारीफ इमाम इब्ने हजर रहमतुल्लाह अलैह ने फरमाई, 4 शर्तां होण ते सहाबी कहलाण दा हकदार होएगा। इब्ने हजर रहमतुल्लाह अलैह ने की फरमाया, मन लकियन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम मुअमिनन बिही माता अलल इस्लाम। सहाबी दी तारीफ, मन लाकियन नबिया, पहली शरत कि जो शख्स रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल ओदा लिका साबित हो गया, मुलाकात साबित हो गई। फिर मुलाकात ते बड़ियां ने की, काफर भी, मुशरक भी, मुनाफिक भी, रसूल करीम अलैहि सलाम नाल मुलाकात हुई ना उन्हां दी। मुलाकात जिन्नियां ने की, फिर दूसरी शर्त ने आके वंड कर दी। पर मैं मन लकी नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम मुअमिनन, मुलाकात भी होवे ते हालत ईमान विच होवे। अच्छा बड़े बंदे मिलते सी पर ईमानदार नहीं सी, वो छांटे गए, पिछे ईमानदार रह गए। ईमान का दावा करने वाले मुनाफिक भी है सन। अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने वमा हुम बिमुमिनीन, दावा करते हैं पर सच्चे ईमानदार नहीं। अच्छा कई बंदे मुलाकात भी की, ईमान भी है। बुहैरा राहिब, ईमान भी है ते मुलाकात भी है पर सहाबी नहीं। वरका बिन नौफल जिद कोल सैयदा खदीजा लैके गई सी, ईमानदार भी सी पर सहाबी नहीं। तीसरी शर्त की है मुअमिनन बिही, ईमान भी होवे ते आमिना दे लाल जनाबे मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ते ईमान होवे। बुहैरा आप ते ईमान नहीं ले आया, वरका आप ते ईमान नहीं ले आया, आप ते ईमान लाके आए। तीसरी शर्त। और चौथी शरत माता अलल इस्लाम, हालत इस्लाम ते ही ओदी जिंदगी दा इख्तिताम होए, इस्लाम ते ओनू मौत आए। ए चौथी शरत। बड़े बंदे मुसलमान भी होए लेकिन अल्लाह अकबर जेड़े विचों कोई चंद एक सन खोटे सिक्के, वो फिर भी गए। सैयदना नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ते एक बंदा ईमान लाया, उबैदुल्लाह बिन जहश। हिजरत हबशा भी की, उत्थे जाके ईसाई हो गया। अब्दुल्ला इब्ने खतल ईमान लैके आया, मुरतद हो गया, पैगंबर के खिलाफ अशार कहन लग पिया, तौहीन करदा सी। मक्का फतह हो गया, रसूल करीम ने इहदे कतल का हुक्म दिता। इन्हें सुनिया पूरी कायनात की धरती ते सवाए पनाहगाह बैतुल्ला दे अलावा किते नहीं। ये बैतुल्ला दे पर्दियां दे अंदर जाके छुप गया। इत्थे कतल करना जायज़ नहीं बैतुल्ला दे अंदर। लेकिन सहाबा ने पूछा, आपने फरमाया दे जराइम इतने ने, इनू बैतुल्ला दे पर्दे च छुपिया भी होवे ते रसूल दे गुस्ताख नू कतल किया जाए। कतल किया गया। 4 शर्तां हो गई, लिका, ईमान, ईमान बिर रिसालत और इस्लाम ते मौत। ए जिन्हों 4 सादतां मिल जान उन्होंने कहते हैं सहाबी। हर कोल बैठने वाला नहीं। फिर सहाबीयत वहबी है, कसबी नहीं। कोई मेहनत नाल, नोटा नाल, वोटा नाल, 4 जत्थे नाल, हमायत नाल इस तरह कोई सहाबी बन जाए, नहीं नहीं नहीं। ये अल्लाह दा वहब, अतिया, बख्शिश, अनायत, ओदा चुनीदा, बरगजीदा, पसंदीदा ओदा चुनाव होंदा है। सैयदना आयद सही बुखारी चाहता है कि ये उबैदुल्ला इब्ने ज़ियाद कोल गए। वो जड़ा वाक़या करबला च बड़ा जालम सी, गवर्नर सी कूफे दा। उन्होंने जाके नसीहत करते हैं,
کہ جیڑا عوام تے ظلم کرے وہ بادشاہ اچھا نہیں ہوندا. میں تینوں نصیحت کرنا کہ تو ایسا نہ ہوئی. انا غرور گمنڈ بدتمیز پرلے درجے دا خسیس رذیل مزاج بگڑے ہوندے نے انہاں ظالماں دے. نہیں دیکھتے بیچارہ عالم ہے کہ غیر عالم ہے، صحابی ہے کہ غیر صحابی. اگے بول کے کہنے لگا چل بیٹھ جا رسول کریم دے گھٹیا صحابی. سیدنا عائد فرمان لگے صحابی تے گھٹیا، صحابی تے گھٹیا، گھٹیا تے نکما تے او وے جڑا صحابی نہیں بن سکیا، جنہوں اللہ نے اپنے پیارے نبی دی صحبت رفاقت زیارت واسطے منتخب کیتا، وہ تے گھٹیا نہیں ہوندا. اے وہبی مقام ہے جنہوں اللہ تعالیٰ فرمائے. مستدرک حاکم دی حدیث ہے، آمنہ دلال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان اللہ تبارک و تعالی اختارانی وختار علی اصحابہ. خالق کائنات نے ساری کائنات وچوں میں محمد نو منتخب فرمایا صلی اللہ علیہ وسلم، تے ساریاں امتاں وچوں اللہ نے میرے نبی دے یاراں نو میرے واسطے منتخب فرمایا. اللہ اکبر کبیرہ. ابن حجر مکی نے ابن حجر ہو رہے تے ابن حجر مکی ہے اسمی ہو رہے، دونوں دا قول الصواعق المحرقہ دے اندر بھی ہے تے ابن حجر دا اصابہ دے اندر بھی ہے کہ اللہ پاک نے جنہوں نبی کریم دی صحبت تے زیارت حالت ایمان وچ عطا کر دیتی، کائنات دی کوئی نیکی او دے اس لمحے دے اجر و ثواب دا مقابلہ نہیں کر سکتی. جنہوں اللہ نے ایک لمحہ زیارت دا موقع دے دیتا، ساری امت دے نیک عمال اس عمل دا مقابلہ نہیں کر سکتے. یہ چاہے ایک لمحہ ہی کیوں نہ ہوئے، جنہوں زندگی صرف چند سیکنڈ رسول کریم دی زیارت صحبت لقاء ملاقات حالت ایمان وچ میسر آ گئی، اللہ دی قسم ہے ساری امت دے جو صحابی نہیں غیر صحابی اولیاء اتقیاء ائمہ دین مجاہدین عابدین کٹھے ہو جان، او ایک لمحہ جنہوں حالت ایمان وچ صحبت رسول مل گئی او دی خاک پائے دا مقابلہ نہیں کر سکتا. مسند احمد جو حدیث ہے، آمنہ دلال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے. ایک بندہ یمن چو آیا، سواری تے آیا تے جلدی آیا تے بڑا جناب تھکیا ٹٹیا تے راہ چونے کوئی سٹے نہیں کیتا، آثار سفر دے بڑے نمایاں سن. آمنہ دلال اسلام نو آ کے کہنے لگا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم مینوں کوئی ایسا عمل دسو جڑا میں کراں تے اللہ جنت دا داخلہ نصیب فرما دے. یا ایک روایت وچ کہندا سونیا ایمان کینو کہندے نے تے نال کہندا سونیا جلدی دسیا جے میں بیوی بچے چھڈ کے آیا، خاندان بھی چھڈ کے آیا، دکان کاروبار بھی چھڈ کے آیا. میرے محبوب پیغمبر علیہ السلام نے ایمان تے اسلام دیاں گلاں دسیاں، اسی طرح جلدی سواری نو جلدی دے نال پھیریا. اللہ اکبر کبیرہ. افرا تفری سی نہ سواری دا قدم ایک ٹوئے دے اندر پیا، سواری ڈگ دیے، گردن تو جناب نیچے آیا، ایدی گردن دا منکا زمین تے لگا تے ٹوٹ گیا، اوتھے نال ہی فوت ہو جاندا ہے، جسم ٹھنڈا ہو جاندا ہے. نبی کریم علیہ السلام نے ویکھیا تے صحابہ دوڑے، دونوں صحابہ نے اٹھایا، رسول کریم علیہ السلام دی خدمت عالیہ چ لے گئے. اللہ اکبر کبیرہ. انج لٹا دیتا. آمنہ دے لال علیہ السلام نے اپنا چہرہ پر انوار او دے چہرے دے قریب کیتا تے فوراً ہی پیچھے کر لیا. صحابہ ڈر گئے، پتہ نہیں وجہ کی ہے. آمنہ دے لال علیہ السلام فرماندے نے اللہ اکبر کبیرہ، میں جدو اے چہرے دے قریب اپنا چہرہ کیتا تے میں ویکھیا رائی تو ملکین یدسان فیہ من ثمار الجنت. میں ویکھیا کہ اے دے چہرے دے اندر منہ دے اندر اللہ دے دو فرشتے جنت دے پھل پہ داخل کر رہے سن. فعلمت انہ مات جایا تے ادن مینوں پتا ادو پتا
پتہ لگا کہ مسافر بیچارہ بھکھا تے پیاسا سی جہدی خوراک دا انتظام جنت وچوں ہوندا پیا دے. اللہ اکبر کبیرہ. میرے پیارے بھائیو ایک لمحے دی صحبت تے لقاء تے زیارت نے مقام کنا اونچا کر دیتا دے. اللہ اکبر. کلمہ پڑھ کے جن تینوں ایک وار تکیا, کلمہ پڑھ کے جن تینوں ایک وار تکیا, جہنم ہو گئی او دے تے حرام سونیا. سب نبیاں تے رسولاں دے امام سونیا, ہر نوری خاکی تیرا اے غلام سونیا. ایک لمحے دی زیارت جنوں مل جائے تو صحابیت اصطلاح ہے, دوسرا صحابیت وہابیت کسبی نہیں, تیری میری من پسند شخصیت نہیں, او پسندیدہ عرشاں والے رحمان دا ہوندا ہے. اللہ اکبر کبیرہ. تے تیسری گل میرے پیارے بھائیوں میں گزارش کر رہا ہوں, صحابہ کرام نو اللہ نے مقام رضوان تے غفران دنیا چاہتا کر دیتا دے. کائنات دی سب نو بڑی نعمت رضوان دی نعمت, رضوان من اللہ اکبر, سب نو بڑی نعمت مقام رضوان ہے. لیکن ہر ایک نو جنت دے داخلے تو بعد ملے گی. پہلے مرے گا, پھر قبر چ جائے گا, سوال و جواب پاس کرے گا, پھر حشر اٹھایا جائے گا, ایتھے سارے مقامات عبور کرے گا, پل صراط تو گزرے گا, پھر جنت دا داخلہ ملے گا. اشجار ملن گے, انہار ہون گیاں, حور و قصور ہون گیاں, فراوانیاں تے خوشحالیاں تے نعمتاں تصور نالوں زیادہ اللہ تعالی فرمان گے. خالق کائنات فرمان گے, او میرے جنتیو دسون میرے تے راضی ہو کہ نہیں. کہن گے جی سوچ تو زیادہ ملے ہے, وہم تو زیادہ ملے ہے, اوقات تو زیادہ ملے ہے, محنت تو زیادہ ملے ہے. اللہ پاک اپنے چہرے تو حجاب نور دے ہٹا دیں گے تے سارے جنتی زیارت میرے رب دے چہرے دی کرن گے. آمنہ دے لال فرمان دے نے جویں 14ویں رات دا چند ہووے تے مطلع صاف ہووے تے چند ویکھن تے کوئی دقت پیش نہیں آندی, ایویں رب تعالی دے چہرے دی زیارت کرن لگیا کوئی دقت پریشانی نہیں ہونی. جنت دیاں نعمتاں بھل جان گے, حور و قصور بھل جان گے, انہار تے اشجار بھل جان گے, دودھ تے شہد دیاں نہراں بھل جان گے. ایک ایک پھل تے میوے دے اندر 70 لذتاں او ساریاں بھل جان گیاں. اللہ پاک فرمان گے, اللہ اکبر کبیرہ, چہرے دا دیدار کرواندیاں فرمان گے, اے میرے بندیو جنتیو ہمیشہ جنت وچ رہو گے, تانوں کوئی جنت چوں کڈے گا نہیں, ہن ہمیشہ ایتھے ہی رہو گے. تے نال خالق کائنات کی فرماندے نے, احل علیکم رضوانی فلا اسخط علیکم ابدا, احل علیکم رضوانی فلا اسخط علیکم ابدا, احل علیکم رضوانی فلا اسخط علیکم ابدا. اج دے بعد میں تواڈے تے راضی رواں گا, کدی ناراض نہیں ہوواں گا. اے اللہ پاک دا اعلان رضوان دا سب نو بڑی نعمت ہے, ہر ایک نو ملے گا تے سب نالوں آخر تے ملے گا. پر نبی دے یاراں دے نصیبے دی کیا بات ہے, اللہ نے جو سب نالوں بڑی نعمت او دنیا چ پہلے عطا کر دیتی ہے, جو ہر ایک نو بعد دے اندر دینی ہے. اللہ فرمان دے نے, والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ. مقام رضوان و غفران. اللہ اکبر. تیسری گل میں ہو گئی, جیسے اللہ راضی ہے او تے تبرے دی اجازت نہیں, جیسے اللہ راضی ہے او تے نقص دی اجازت نہیں, جیسے اللہ راضی ہے او تے جرا دی اجازت نہیں, جیسے اللہ راضی ہے او دی تاریخ پڑھ پڑھ کے کیڑے کٹ کٹ کے لوکاں نو نٹ تے
بارے سنانا حرام ہے، جہدے تے اللہ راضی ہے او دے بارے انگلی اٹھانا حرام ہے، جہدے تے اللہ راضی ہے او دی ذات دے بارے میلی چیز جاننا دی نشاندہی کرنا حرام ہے۔ بتقاضہ بشریت کوئی غلطیاں ہو بھی گئیاں تے اللہ نے غفران دے ذریعے معاف کر کے رضوان دی نعمت عطا فرما دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم پیارے بھائیو، میری تیری کی اوقات ہے کہ وہ عظیم نفوس قدسیہ تے جرا کر دے پھریے، تحقیق کر دے پھریے، علم دے نام تے، تحقیق دے نام تے اسی جناب انہاں ہستیاں دے بارے تحقیق کریے۔ اور میرے محترم پیارے بھائیو، اے آج دیاں ساریاں نو بالغ جڑے محققین نے انہاں ساریاں دیاں گندیاں تحقیقاں گٹر تے سٹن دے قابل ہے۔ صدیق تے عثمان تے صحابہ دی عظمت کل بھی روشن سی، اج بھی متحقق ہے۔ امام ذہبی دی کتاب تذکرۃ الحفاظ او دے امام یحییٰ بن معین رحمت اللہ علیہ دا ارشاد گرامی ہے، او فرماندے سن اسی او لوگ انہاں لوگاں دے بارے تحقیق اج کردے پھرنے ہاں جنہاں نوں اللہ نے کئی سو سال پہلے اپنی جنتاں دا وارث بنا دتا۔ انہاں دی تحقیق اج کر دیو جنہاں نوں جنت دا مالک بنا دیتا۔ صحابیت اصطلاح ہے، اے وہبی مقام ہے، مقام رضوان تے غفران ہے۔ اور جو آپ بیٹھے نیو لا بیٹھے، سارا جگ ہی پل پلا بیٹھے، چھری پھر محبتاں ساریاں تے کملی والے تو ہو فدا بیٹھے، انہاں لینا کی ہور خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے۔ میں جلدی جلدی کر رہا ہوں، وقت میرا مختصر ہے، میں کچھ لیٹ ہو گیا، انہاں ٹائم وچوں کٹ دیتا ہے جنہاں میں لیٹ ہو گیا تے نہ استاد المجاہدین بیٹھے نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم پیارے بھائیو، اگلا اصول پتہ کیجئے، صحابہ کرام دی سیرت پڑھنی ہے، مشاجرات ہوئے نے، اختلافات ہوئے نے، بتقاضہ بشریت، علم دا اختلاف ہے، فہم دا اختلاف ہے، پڑھن دا اختلاف ہے، پڑھان دا اختلاف ہے، سنن چ اختلاف ہو سکتا ہے، سنان چ اختلاف ہو سکتا ہے، سمجھن چ اختلاف ہو سکتا ہے، سمجھان چ اختلاف ہو سکتا ہے، اور معصوم نہیں سی بتقاضہ بشریت اے اختلاف ہو سکتے نے، مشاجرات ہوئے نے، پر صحابہ کرام دے مشاجرات وچ اصول کیے، دونوں فریق حق تے نے، تمام صحابہ حق تے نے۔ صحابہ دے مشاجرات اندر حق تے باطل دا لفظ بولنا حرام ہے۔ اے نہیں کہنا کہ جناب علی حق تے نے، امیر معاویہ باطل تے نے۔ کسے صحابی لی باطل دا لفظ بولنا حرام۔ سارے صحابہ حق تے۔ یہ کہہ سکتے ہو کہ جناب علی المرتضی امیر معاویہ بھی حق تے نے، پر انہاں نالوں اقرب الی الحق جناب علی المرتضی نے، حق دے زیادہ قریب علی المرتضی نے۔ سارے صحابہ حق تے نے، اصول یاد رکھیا جے۔ خالق کائنات اعلان فرماندے نے، اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ خالق کائنات نے ایک نو بھی مستثنا نہیں فرمایا، صدیق تو لگ کے ادنا صحابی تک سارے دے سارے پکے سچے مومن نے۔ اللہ اکبر۔ مشاجرات دا لفظ شجر تو نکلے ہے، شجر ہوندا جدا تنا ایک ہووے، شاخاں اتے وکھریاں وکھریاں نے۔ صحابہ کرام دے اندر فہم علم دا اختلاف ضرور ہے، لیکن معیار ایک ہے، ماخذ ایک ہے، اصول ایک ہے، پیشوا ایک ہے، نصاب ایک ہے۔ اللہ اکبر۔ منزل ایک ہے، مقصد ایک ہے، مقصود ایک ہے، مطلوب ایک ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اس واسطے میرے پیارے بھائیو، سارے صحابہ حق تے نے۔ مصنف ابن ابی شیبہ دے اندر امام باقر جنہوں لوگ اہل بیت دا فرد بڑا عظیم سمجھتے ہیں، زین العابدین دا بیٹا امام باقر رحمت اللہ علیہ فرماندے نے، لم یکفر اہل الجمل، اے جڑی جنگ جمل ہوئی ہے، ایک پاسے سیدہ عائشہ رضی اللہ عنہا نے، دوسرے پاسے جناب
علی المرتضیٰ نے تھرڈ گروہ جڑا تیسرا منافقاں کوفیاں خارجیاں دا اے اپنیاں سازشاں کردا رہا مسلماناں دیاں دوواں جماعتاں نوں مد مقابل لے کے آ گیا فرمایا سارے مقابلے چ آنے دے باوجود انہاں چوں کوئی بھی کافر نہیں کفر دا فتویٰ نہیں لا سکدے اجتہادی غلطی ہے نیک نیت دی غلطی ہے غلط فہمیاں دشمن نے پھلائیاں نے پر کفر دا فتویٰ نہیں لا سکدے اللہ اکبر ایک دوسری مثال ہے آمنہ دے لال اسلام دا دورے پا کے سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ 4-5 سال دی عمر دا شہزادہ ہے یہ تشریف لے آ رہے نے آمنہ دے لال فرماندے نے ان ابنی ھذا سید اے میرا بیٹا سید سردار ہے اللہ پاک دے نال دو مسلماناں دیاں عظیم جماعتاں جو صلح کروا دے گا پشین گوئی میرے مصطفیٰ علیہ السلام نے چندہ 45 سال دے پہلے فرمائی پوری 45 سال بعد وچ جا کے ہوندی ہے آمنہ دے لال علیہ السلام نے فرما دیتا پھر ویکھو نا جناب عثمان دی شہادت دا دور بھی گزر گیا علی المرتضیٰ شہید کیتے گئے جنگ جمل بھی گزر گئی جنگ صفین بھی گزر گئی حضرت حسن پھر جڑا بن جاندے نے امام تے خلیفہ بن جاندے نے 6 مہینے دے اندر ہی بانپ جاندے نے کہ دشمن جڑا ساڈیاں بیعتاں کر کے آڑ لیندا ہے یہی تے صحابہ دی جماعت وچ افتراق تے انتشار پھیلاندا ہے 6 مہینے چ بانپ کے ہر چیز چھڈ کے جناب امیر معاویہ دے ہاتھ تے بیعت کیتی اللہ اکبر کبیرہ جدو بیعت حسن نے کیتی ادو معاویہ بھی مسلماناں دی جماعت ہے معاویہ تے دے ساتھی بھی مسلماناں دی جماعت ہے حسن تے دے ساتھی بھی مسلماناں دی جماعت ہے آمنہ دے لال دی پشین گوئی پوری ہو گئی فرمایا بین فئتین عظیمتین من المسلمین سارا کچھ ہو کے پیچھے گزر گیا تے اج صلح ہو رہی ہے فرمایا او بھی مومن ہے تے اے بھی مومن ہے سارے صحابہ آکھتے نے میرے پیارے بھائیو 5واں اصول یاد رکھیا دے اللہ اکبر کبیرہ صحابہ کرام معصوم نہیں صحابہ کرام محفوظ نے اللہ اکبر انہاں دی نگرانی اللہ دی وحی نے کیتی ہے انہاں دی تربیت آمنہ دے لال نے کیتی ہے انہاں زیر سایہ تربیت پائی نبوت دے انہاں دی کفالت اللہ تعالیٰ نے وحی دے ذریعے سائے تھلے کیتی ہے اللہ اکبر کبیرہ صحابہ معصوم نہیں صحابہ محفوظ نے مثال دے کے میں گل کرنا ویکھو نا ایک بچہ جڑا او دی فطرت وچ شرارت ہے او جناب کسے ویلے بھی شرارت کر سکدا کوئی اعتبار نہیں ہوندا تے بازار جا رہا ہوئے تے او دے باپ نے او دی انگلی پکڑی ہوئے تے ایمان دا دسو جدو باپ دے ہاتھ وچ او دا ہاتھ ہوئے گا تے بچہ شرارت تو محفوظ ہو جائے گا صحابہ انسان نے کمیاں کتائیاں ہے نے بتقاضہ بشریت سارا کچھ ہو سکتا ہے نیکی بدی ضرور ہو سکتی ہے پر جدو آمنہ دے لال دے ہاتھ وچ صحابہ دا ہاتھ آ گیا ہن صحابہ کرام اسلام دے خلاف نہیں کر سکتے محفوظ نے اللہ نے قرآن جے سرٹیفکیٹ دیتے خالق کائنات اعلان فرماندے نے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ فَضْلًا مِّنَ اللَّهِ وَنِعْمَةً وَاللَّهُ عَلِيمٌ حَكِيمٌ اللہ فرماندے نے ایسے نے میرے محبوب نے ایمان انہاں دے سینے اچ مزین کر دیتا ہے کفر انہاں واسطے نا پسند ہے فسق انہاں واسطے نا پسند ہے جان بوجھ کے گناہ کرنا انہاں واسطے میں نا پسند کیتا ہے اے نیکی نہیں نیکی انہاں دی طبیعت ثانیہ بن چکی ہے انہاں دی روح دی غذا نیکی بن گئی ہے اتنے نیک تے پارسا نے کہ آنے والی امت واسطے مرشد نے آنے والیاں واسطے راشد نے اولئک هم الراشدون فضلا من اللہ ونعمة واللہ علیم حکیم۔ اے
اے صحابہ کرام اللہ اکبر کبیرہ۔ اس واسطے میرے محترم پیارے بھائیو میں گزارش کر رہا، صحابہ معصوم نہیں، صحابہ محفوظ نے۔ اللہ اکبر کبیرہ۔ اگلی گل سنیا جے، صحابہ کرام دیاں غلطیاں اجتہادی نے۔ اللہ اکبر کبیرہ۔ اے بھی بڑا خطرناک جراثیم ہے۔ ملوکیت وچ لکھیا ہے کہ صحابہ کرام دیاں غلطیاں سیاسی نے۔ سیاسی غلطی نہیں کہنا، امیر معاویہ دی سیاسی غلطی نہیں کہنا، اجتہادی غلطی ہے۔ اجتہادی غلطی رب نے معاف کر دیتی ہے۔ اجتہاد بندہ کردہ علم دی بنیاد تے نیک نیتی دی نال، اللہ اکبر، صحیح پالے تے ڈبل اجر ہے، غلط ہو جائے تے پھر بھی ایک اجر ہے، اللہ محنت ضائع نہیں کردا۔ تے سیاسی غلطی تے مواخذہ ہوئے گا، اجتہادی غلطی تے مواخذہ نہیں ہوندا۔ اس واسطے کسے صحابی دی غلطی او سیاسی غلطی نہیں کہنا، او دی غلطی اجتہادی ہے۔ اگر غلط بھی ہوئے گی تو رب نے پھر بھی انہاں نال اجر و ثواب دا وعدہ کیتا ہے۔ اولئک هم الراشدون۔ اگلی گل سنیا جے، اللہ اکبر، صحابہ کرام دا مقام جڑا ہے بر بنائے اعمال نہیں، بر بنائے ایمان اور اخلاص ہے۔ تواڈے چوں کنے ہی بندے ہون گے جنہاں نے کسے صحابی نالوں نمازاں تعداد وچ زیادہ پڑھیاں ہون گیاں، رکعتاں زیادہ پڑھیاں، نفل زیادہ پڑھے، تہجد اشراق زیادہ پڑھی، حج عمرے زیادہ کیتے، عمل زیادہ کیتے ہون گے۔ کسے نو تے شاید صحابی نو کوئی عمرہ نہ بھی ملیا ہوئے، اج کئیاں نے عمرے کیتے نے، پر صحابہ کرام دا مقام بر بنائے اعمال نہیں، بر بنائے ایمان و اخلاص ہے۔ انہاں دے ایمان تے اخلاص دا مقابلہ پوری امت نہیں کر سکتی۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے، لکھیا جنا مینوں ہن جی دس دے، آمنہ دے لال علیہ السلام فرماندے نے، لا تسبوا اصحابی، میرے صحابہ دے بارے میلی سوچ تے گل نہ کریا جے، اس واسطے کہ تسی احد پہاڑ جنہ سونا رب دے رستے دے دیو، تے میرا صحابی ادھی مٹھ جواں دی اللہ دے رستے دے اندر صدقہ کرے، احد پہاڑ جنہ سونا دے کے ادھی مٹھ جواں دی صدقے دے اجر و ثواب نو تسی نہیں پا سکدے، تسی نہیں پا سکدے۔ اللہ اکبر کبیرہ۔ اس واسطے عبداللہ ابن مسعود نے اپنے دور دے تابعین نو شاگرداں نو خطاب کر کے فرماندے سن تسی نمازاں زیادہ پڑھیاں ہون گیاں، روزے زیادہ رکھے ہون گے، حج زیادہ کیتے ہون گے، نیکیاں زیادہ کیتیاں ہون گیاں، پر تسی نبی دے صحابہ نو نہیں پہنچ سکدے۔ اس واسطے ہم کانوا ازہد فی الدنیا وارغب فی الاخرہ، اس واسطے کہ صحابہ دا ایمان تے اخلاص سی، او تواڈے نالوں زیادہ آخرت دے طلبگار زیادہ سن تے تواڈے نالوں زیادہ دنیا تو بچن والے سن، اس واسطے تسی انہاں نوں نہیں پہنچ سکدے۔ اللہ اکبر کبیرہ۔ اگلی گل سنیا جے، صحابہ کرام جڑے اے قرآنی شخصیات نے، اے تاریخی شخصیات نہیں۔ جویں کوئی ہٹلر نو پڑھ دے تے تاریخ پڑھ دے، کوئی فیثاغورس نو پڑھ دے تاریخ وچوں پڑھ دے، کوئی ارسطو نو پڑھ دے تاریخ وچوں پڑھ دے، کوئی کسی حکمران نو پڑھ دے تاریخ وچوں پڑھ دے، کوئی کسی قوم دا حال زوال پڑھ دے تاریخ وچوں پڑھ دے۔ اور میرے صحابہ، میرے نبی دے صحابہ تاریخی شخصیات نہیں، اے اسلامی شخصیات نے، اے قرآنی شخصیات نے۔ انہاں دا تعارف چاہنے، انہاں دا جڑا سی او تعارف چاہنے تے پھر تینوں تاریخ نہیں رب دا قرآن پڑھنا ہوئے گا، آمنہ دے لال دا فرمان پڑھنا ہوئے گا۔ وہ عشاء والے پروگرام کا کنا سفر ہے؟ ادھے گھنٹے کا کی ٹائم ہو گیا؟ چلو میں گل، صحابہ کرام قرآنی تے اسلامی شخصیات نے، تاریخی شخصیات نہیں۔ اسی وہ تاریخ ہی دفع کرنے ہیں جڑی صحابہ دے خلاف پونکے، ساڈا اس تاریخ نہیں کوئی تعلق نہیں۔ ساڈا ایمان تاریخ نہیں، ساڈا ایمان رب دا قرآن تے محمد دی حدیث تے فرمان ہے صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر۔
تاریخ کہندی ہے ممبراں تے ایک دوجے نوں کینج کہندے سن، تاریخ کہندی ہے کرسی دے لالچی سن، تاریخ لکھ دی ہے باپ تو بعد بیٹے دی بدعت سیاح انہوں نے جاری کیتی، تاریخ کہندی ہے او فلاں سن او جناب مالک غنیمت چاہندے سن، فلاں کردے سن، میدان چو دوڑ کے سن، او سارا کچھ بک دیئے، پر میں صحابہ دا تعارف رب دے قرآن تو انہوں سناواں۔ خالق کائنات فرماندے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ ترجمہ گھر جا کے پڑھ لے جے ٹائم دی پرچی آ گئی ہے۔ اللہ فرماندے نے اولئک ھم المؤمنون حقا، اللہ فرماندے نے اولئک ھم الصادقون، اللہ فرماندے نے اولئک ھم المفلحون، اللہ فرماندے نے اولئک ھم الراشدون، اللہ فرماندے نے اولئک ھم الصادقون، اللہ فرماندے نے من المؤمنین رجال صدقوا ما عہد اللہ علیہ فمنہم من قضى نحبہ ومنہم من ينتظر وما بدلوا تبدیلا۔ رب دا قرآن کہندہ ہے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ کہتے اللہ فرماندے نے کلم وعد اللہ الحسنہ، سارے آنا میں جنت دا وعدہ کیتا ہے۔ کہتے اللہ فرماندے نے ان الذین سبقت لہم من الحسنہ اولئک عنہا مبعدون، میں وعدہ کیتا ہے کہ سارے جنت جان گے، جہنم چ نہیں جان گے۔ کہتے اللہ فرماندے نے السابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ کہتے اللہ فرماندے نے لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم اولئک کتب فی قلوبہم الایمان۔ آخری گل سن لو، دور تربیت دا کوئی واقعہ تکمیل دین تو بعد صحابہ دے خلاف جرا نہیں ہو سکتی۔ جدوں تسی میں سارے اسی پہلی جماعت چ داخلہ لیا، پھر دوجی تیجی چوئے، کسی دی پھٹی چوری کر لی، کسی دی سلیٹی کٹ لی، کسی دا بستہ چوری کر لیا، انج ہوندا رہیا نا۔ ہن تسی عالم بن گئے ہو، پروفیسر بن گئے ہو، تانوں کوئی کہہ سکدا ہے وڈا مولوی بنیا پھردا، تیسری چ کسی دی سلیٹیاں نہیں سی چھڈدا، کسی دی جناب بستہ چوری نہیں کرنوں نہیں ہٹدا۔ او بچپن دے دور تربیت دے واقعات تکمیل تو بعد تانا نہیں بندے۔ جدوں اسلام نازل ہو رہا سی، اسلام مکمل نہیں سی، صحابہ کرام دیاں اے مشاجرات، اختلاف، کوتاہیاں امت واسطے رہنمائی بن گئی۔ انہاں نے کیتا قرآن اتریا تے ساڈے واسطے نیکی دے امام تے پیشوا، راشد تے مرشد بن گئے۔ اللہ تبارک و تعالی نے انہاں دی دور تربیت نو معاف کر کے کوتاہیاں نو جنت دے اعلان فرما۔ پتہ اعلان کتھے کیتا؟ سارا دور گزرے کہ ہن کی فرمایا
اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے دین اسلام دی تکمیل تے کمال دی نعمت اللہ صرف نبی نو نہیں آکھیا، سارے صحابہ نو شامل کر کے فرمایا تواڈے واسطے میں گفٹ دیتا ہے، تواڈے واسطے میں رضا دے اعلان کیتے نے، وہ سارے راضی ہو گئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور جنہ دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، نبی دے اشاریاں تو قربان ہو گئے، انہاں لئی تے جنتاں دے اعلان ہو گئے، گھر بار نالے بیوی بال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، کولیا تے لیٹ کے بھی ہولی نہیں سی بولیا، کیویں سانو حوصلے بلال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ چندہ جے منگے محمد پیارا صلی اللہ علیہ وسلم، چندہ جے منگے محمد پیارا، لوٹا دین اپنا گھر بار سارا، تن من دن انوار دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ میں جلدی سپیڈ تیز کر کے تاکہ زیادہ تو زیادہ گلاں کر سکاں، تواڈے سامنے مختصر وقت چند گزارشات کیتیاں نے، اللہ تبارک و تعالیٰ قبول فرمائے۔ میرے پیارے بھائیو، صحابہ کرام دے بارے کوئی سنو یا پڑھو، اے اصول اپنے ذہن سے ضرور یاد رکھیا جے۔ جتھے کوئی تاریخ انہاں دے ایمان اخلاص تے جڑا کوئی حرف اٹھائے وہ تاریخ رد ہو سکتی ہے۔ مصطفیٰ علیہ السلام دے صحابہ دی شان کردار کل بھی چمکدا سی، اج بھی چمکدا ہے، اور انشاءاللہ قیامت تک کے روشنی دے مینار رہن گے۔ آنے والی امت واسطے انہاں دی پیروی کرنا ناگزیر ہوئے گی۔ وآخر دعوانا الحمدللہ۔